مقام دے کھڑے ہو کے فرمائے نے خطبہ دیتے نے بلند مقام دے کھڑے ہو کے خطبہ دیتے نے آؤ یار قرآن دے وچو گولے نے اے کیڑا خطبہ ہے اللہ دے پاک نبی نے اللہ دے پاک رسول نے کیڑا خطبہ دیتے حضرت عیسیٰ علیہ السلام نے کیڑی خوش خبری بیان کی تھی او یارو سن کے دیکھا اللہ دا قرآن خالق کائنات نے آپ قرآن دے اندر بیان فرمائے کیا فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم دے نال خطاب کیتے آیت مبارکہ دا معنی سن کے دیکھو فرمایا وَإِذْ قَالَ اور جس وقت کلام کیتا عیسیٰ بن مریم حضرت بی بی مریم علیہ السلام دے لخت جگر حضرت عیسیٰ علیہ السلام نے قال کیتا آپ نے کلام کیتا فرمایا یا بنی اسرائیل اے بنی اسرائیل والو انی رسول اللہ علیکم میں اللہ دا رسول ہاں تہانے طرف مصدقا لما بین یدی من التوراة اور اس تورات دے تصدیق کرنا جنی تورات تواندے درمیان پہلے کلو موجود اگو قوم ویدہ قوم قوم بول پہ آنکھن لگے اے اللہ دا پاک نبی اے اللہ دا پاک رسول ساکو اپنے کال دا سنے وے لیکن سدن دی وجہ دا بیان جا کرو فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ میں تو کو خوش خبری پیا سوڑینا ایک عظیم رسول دے خوش خبری پیا سوڑینا ایک عظیم رسول دے خوش خبری پیا سوڑینا آیانا قوم ویدہ قوم وال سوال کتنے اے اللہ دا پاک نبی اے اللہ دا پاک رسول کیا او بڑی عظمت والا ہے کیا او نبی بڑی شان والا نبی ہے کیا او نبی توانے کلوں بھی ود کے عظمت والا ہے توانے کلوں بھی ود کے عزت والا ہے فرمایا ہاں میرے قوم والا او نبی اور رسول میرا کلوں بھی زیادہ مقام رکھن والا ہے ان دی عظمت ان دی شان میری شان کلوں بھی زیادہ ہے فرمایا اے اللہ دا پاک نبی تواڈی عظمت دے شان دا اے جے کر آپ مٹی دا پرندہ بنا کے او کو پھوک چا مارو پرندے دے اندر جان آوے پرندہ اڑ بنے آپ دی دا اے عظمت جے کر تسا مردے کو ٹھوکر چا مارو مردے دے اندر جان آوے مردہ کلام کرن لگ بنے 80,000 دا مجمع ہووے 40,000 دا مجمع ہووے تسا ایک دم چا کرو ایک بھوک چا مارو جتنے بھی بیمار ہووے نا سب کو شفا مل بنے کیا توانے کلوں میں ود کے کوئی عظمت والا ہو
ہو سکتے کیا تواڈے کولوں میں مدھ کے کوئی عزت والا ہو سکتے فرمایا آ میرے قوم والا اے بنی اسرائیل والو جے کر او نبی دی عظمت پوچھ دے ہو جے کر او نبی دی شان پوچھ دے ہو جے کر او نبی دا مقام پوچھ دے ہو جے کر خالق کے کائنات میں کو مہلت چاہے وے میں دا او نبی دے نالین دے جڑے تسمے گن انہاں تسمے کو بھی اپنے ہتھاں دے نال بدھنا اپنے واسطے سعادت سمجھ ساں او سوہنے دے جڑے نالین دے تسمے ہیں میں عیسیٰ اونا لین دے تسمیاں کو اپنے ہتھاں دے نال بدھنا اپنے واسطے بڑی سعادت سمجھ سا او لوگوں قسم خالق کے کائنات دے حضرت عیسیٰ علیہ السلام ساری زندگی ہکا دعا منگ دے رہ گئے میرا مولا میں کو آخر زمان نبی دی امت دے وچو پیدا کر اللہ پاکا میں کو آخر زمان رسول دے امت دے وچو پیدا چا کرو اور لوگوں خالق کائنات نے اپنے یار دے اپنے نبی دی دعا کو قبول فرمائے کیا مطلب اور لوگوں جب قرب قیامت دے حضرت عیسیٰ علیہ السلام واپس آسن آپ نبی پڑھ کے نہ آسن آپ رسول پڑھ کے نہ آسن بلکہ غلام مصطفیٰ بڑھ کے آسن بلکہ آپ غلام مصطفیٰ پڑھ کے واپس آسنا قوم نے سوال کیتا اے اللہ دا پاک نبی اے اللہ دا پاک رسول اے خوش خبری دا اسا ازلا کلو سن دے آنے کہ رسول آندہ پہ مہربانی فرماؤ چا اے دا نساؤ چا عظیم رسول کٹن پیا آنے او نبی دی آمد کٹن پہ تھین دیئے فرمایا او میرے قوم والو یاتی من بعد او نبی میرو بعد پہ آندے او رسول میرو بعد پہ آندے اگو قوم ویدہ قوم فرمایا اے اللہ دا پاک رسول اے ویدہ صاحبے کے بڑی عظمت والا اے ویدہ صادتے وے کہ توڑو بعد پہ آندے مہربانی فرماؤ چا او عظیم رسول دا نا دا دساؤ چا او عظیم رسول دا نا کیا ہو سی جناب حضرت عیسیٰ علیہ السلام نے بڑا گج وج کے جواب نیتیوں میری قوم والا جڑا نبی میرو بعد پیا آنے او نبی دا نا عرشان دے احمد سے فرشان دے محمد مصطفیٰ غسی بارہاں بج گئی ہے میں تو علی تھکاوٹ کو سمجھنا آخری جملہ بلکہ زندگی رہ گئی تھا آخری جملہ میں کہ سونے پاک نبی نے فرمایا کہ میں اپنی اماں پاک دا خواب بن کے آیا بڑی طویل گفتگو ہے فرمائش دے مطابق ایک جملہ پیش کرنا چاہنا نبی بھی آلہ ہے نبی دا نواسا حسین بھی آلہ ہے جڑے اہل بیت دا ذکر سنا لے انہیں چپ کر کے نہیں باندھے یا رجیہ کو سبحان اللہ نبی بھی عظمت والا نبی دا نواسا بھی عظمت والا اچھا دعا چمنگو اللہ کریم اپنے حبیب دے نواسے دا صدقہ اپنے حبیب دے نواسے دے لخت جگر حضرت علی اصغر پاک دی معصومی دا صدقہ اللہ کریم سارے بھائی محمد جاوید کو بیٹا عطا فرماوے آمین آنکھو جا تے بیٹا بھی عام بیٹا نہ ہوئے قرآن دا قاری عطا فرماوے بڑا ہو کے با عمل عالم دین بڑھے آمین آنکھو جا سنو نبی بھی آلہ نبی دا لخت جگر حسین بھی آلہ حسین دی عظمت
او عظمت سونے پاک نبی نے فرمایا میرے صحابہ میرا حسین صرف جنتی نہیں بلکہ تمام جنتی نوجوانہ دا سردار ہے. صرف جنتی نہیں تمام جنتی نوجوانہ دا سردار ہے. اور لوگوں سنو آخری جملہ جب سونے حسین دی ولادت ہوئی نا سونے پاک حسین دی ولادت با سعادت تو بعد حضرت بی بی شیریں پاک آنکھ خوشخبری دیتی مولا علی پاک حضرت امام حسین پاک ڈوہیں گے اور مولا علی پاک گے گھر دے اندر تشریف کھین کے گے کہ میں دیکھاں دا صحیح نا کہ میرا لال کیسا ہے. توجہ ہے صحیح میں دیکھاں دا صحیح میرا لخت جگر میرا نور نظر حسین کیسا ہے. میں نہ بیٹھا گننا لیکن اس وقت حالی نہ رکھیا ہے نا. علی صحیح نے اپنے لال کو اپنے لخت جگر کو چاہتے اختصار دنال سونے پاک نبی دے کول تشریف گھن کے عرض کی تھی سونا اللہ کریم نے میں کو بیٹا عطا فرمائے لیکن حالے تئیں اکھ نہیں کھولی. سونیا اللہ کریم نے میں کو بیٹا عطا فرمائے لیکن حالے تئیں اکھ نہیں کھولی. سونے پاک نبی نے فرمایا علی میں کو دیو نا میرے ہتھاں دے اندر توجہ میرے البا سے فرمایا علی میرے لال کو میرے ہتھاں دے اندر دیو. جب سونے پاک نبی دے ہتھاں مبارکاں دے اندر حضرت امام حسین پاک آئے نا سونے پاک نبی نے فرمایا او میرا لخت جگر او میری بیٹی دا لخت جگر اے میرا نور نظر اے میرا لال اکھ کھولنا میں تیرا نانا محمد کریم اے میرا لال حسین اکھ کھولنا میں تیرا نانا محمد کریمہ خدا دی قسم چاہ کے پیا تھا. اور لوگوں وقت شہن شاہ دا بیٹا پیدا ہوئے وقت وزیر اعظم دا بیٹا پیدا ہوئے پہلی اکھ کھولے باپ دے چہرے دے بنجے پہلی اکھ کھولے کتب دے چہرے دے بنجے پہلی اکھ کھولے وقت غوث دے چہرے دے بنجے پہلی اکھ کھولے وقت ولی دے چہرے دے بنجے. اور لوگوں قربان بنیا نگاہ حسین تو حسین نے پہلی اکھ جو کھولیے نگاہ سونے پاک محمد مصطفیٰ دے چہرے دے گئی ہے. سونے پاک حسین نے نگاہ جو کھولیے نانے مصطفیٰ دے چہرے دے گئی ہے. آخری جملہ سن سو فرمایا علی اے ہاتھ سنا پتر دے کانے آزان بھی دیتی یا کائنا پتر دے کانے دے اندر آزان بھی دیتی یا کائنا. عرض کی تھی سونا آزان نہیں دیتی. اور لوگوں دنیا جہان دے مفکرین دے کتابوں کو چاہ کے دیکھو مصنفین دے کتابوں کو چاہ کے دیکھو دنیا جہان دے علماء کو پوچھ کے دیکھو سونے پاک نبی دی 23 سال دی تبلیغی زندگی ہے. 13 سال مکہ المکرمہ دے اندر 10 سال مدینہ المنورہ دے اندر سونے پاک نبی نے نہ مکہ دے اندر اذان دیتی ہے نہ مدینہ دے اندر اذان دیتی ہے. سونے پاک نبی نے ایک اذان دیتی ہے جکر اذان دیتی بھی ہے دا اپنے لال حسین دے کن دے اندر اذان دیتی ہے. جیکر آزان دیتی بھی ہے اپنے لال دے کن دے اندر آزان دیتی ہے. کیڑی آزان ہے سناما چاہ اور یار اچھیا کو سبحان اللہ ہاتھ چاہ کیا کھونا سبحان اللہ. سجنہ ذرا سنم سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنے لال اپنے نور نظر اپنے لخت جگر کو اپنے ہتھا مبارکان دے ہوتے چاہتے آزان دیمن دے خاطر اپنے ہتھا مبارکان دے ہوتے چاہتے. اور لوگوں خور دا کرو نبی دے ہتھا مبارکان دے اندر کیڑا لال موجود ہے اے او حسین جڑے حسین نے نبی دی شریعت دے خاطر اپنا دودھ پیندا 6 مہینے دا اصغر بھی قربان کیتے. اے او حسین جڑے حسین نے نانے مصطفیٰ دی شریعت دے خاطر اپنا 18 سال دا چڑھدی جوانی والا اکبر بھی قربان کیتے. اے او حسین جڑے حسین نے نانے مصطفیٰ دی شریعت دے خاطر 22 سال دا
جوان قاسم قربان کیتے اے آ حسین جڑے حسین نبی دی شریعت دے خاطر 35 سال دا کڑیل جوان ویر غازی عباس قربان کیتے اے آ حسین جڑے حسین نے نبی دی شریعت دے خاطر معصوم عمر کم سن عمر آنا محمد کو قربان کیتے اے آ حسین جڑے حسین نے 3 ڈیوارا پیا سے رہ کے 17 ڈیوارا دا گھوٹ 17 سالان دا وہاں بن عبداللہ قلبی بھی اللہ دی راہ دے اندر قربان کیتے اے آ حسین جڑے حسین نے اپنے ویروں کو نبی دی شریعت دے خاطر کربلا دے اندر قربان کیتے اے آ حسین جڑے حسین نے او میاں اپنی 7 سال دی معصوم بیٹی حضرت بی بی سکینہ پاک کو قربان کیتے اے آ حسین جڑے حسین نے نبی دی شریعت دے خاطر گھروں چھوڑ دیتا اولاد چھوڑ دیتی کمہ چھوڑ دیتا قبیلہ چھوڑ دیتا اے آ حسین جڑے حسین نے نبی دی شریعت دے خاطر اپنی کم سن عمر 7 سال دی صغرا کو گھر دے اندر کلے چھوڑ کے سفر کیتے اے آ حسین جڑے حسین نے کربلا دے وچوں اپنے دھی اپنی بیٹی حضرت بی بی صغرا پاک کو خط لکھے فرمایا میری بیٹی صغرا مجھے نہ تھی میں پریشان نہ تھی میں او میری بیٹی میں اتنا خط پڑھی بیٹا تیرے خط دے اندر جڑے الفاظ او الفاظ کیڑے انا ایک جملہ پیش کرنا چاہنا او لوگا حضرت علی اصغر پاک دے جب شہادت ہو گئی آپ دی جھولی دے اندر معصوم اصغر موجود ہے ایڈو بیٹی دا خط چاہتے نے بھائی جوید غور کرے سو میں دعا منگدا اللہ کریم حسین دے لخت جگر 6 مہینے دے معصوم اصغر دی شہادت دے صدقے اللہ کریم تو کو بڑی جوانی والا بیٹا عطا فرماوے جب جھولی دے اندر 6 مہینے دا لال اصغر موجود ہے ایڈو میاں بیٹی دا خط پڑھنا شروع کی دینے او یارا پتر منگنا آسان ہے رب کلو پتر منگنا آسان ہے لیکن پتر کو نبی دی شریعت دے چلامنا بڑا اوکا کام ہے بیٹی منگنا دا آسان ہے لیکن بیٹی کو صبر سکھاونا بڑا اوکا کام ہے اور لوگوں ایڈو گود دے اندر فرمیشی جملے ہیں نا ایڈو گود دے اندر معصوم اصغر موجود ہے انہوں بیٹی دا خط جو پڑھے نے ہنا جملے دے غور کرے سو او اولاد والو او بیٹیاں والو رہی جملے دے غور کرے سو او پتران والو ہی جملے دے غور کرے سو ہونا اپنی بیٹی دا خط پڑھے نے خط دے اندر لکھیا ہویا ابا جی ہونا دا میں نویر اصغر ٹردہ بھی ہو سی ہونا دا میں نویر اصغر گفتگو بھی کرنا ہو سی ہونا دا میں نویر اصغر ابا جی بھی سدینا ہو سی ہونا دا میں نویر اصغر اممہ بھی سدینا ہو سی ابا جی میں کو ویر اصغر واسطے ڈاڑھی مو جائیے اور لوگوں یہ الفاظ سنن خاندان نبوت دیا خیمے دے وچوں رومڑ دی آواز آئیے معصوم بندہ او بھی روندے بنا خاندان نبوت دیا بیویاں بھی رومڑ والیا ہے نا اور یارو اگلے جملے دے غور کرے سو اصغر بھی شہید ہو گئے دے اکبر بھی شہید ہو گئے قاسم بھی شہید ہو گئے 35 سال دا غازی عباس بھی شہید ہو گئے انہوں میں نہ حسین خط بیٹا پڑھ دے حضرت
حضرت بی بی صغرا دے الفاظ نا اما جی میں نے ویر اکبر کو بھیجو میں صغرا کو آکے گھن بنجے اما جی لیکن اکبر کو نہیں میں بھیجیں دے قاسم کو بھیجو میں کو آکے گھن بنجے لوگو کون ہے حسین اے حسین جب بڑی درد بھرے جملے دے نال جواب لکھ کے بھیجا فرمایا میری بیٹی صغرا تیرا معصوم اصغر بھی شہید ہو گئے تیرا ویر اکبر بھی شہید ہو گئے تیرا ویر قاسم بھی شہید ہو گئے تیرا چاچا غازی عباس بھی شہید ہو گئے او میری بیٹی صبر کرے ہون تیرے ابے حسین دیواری ہے تیرے ابے حسین بھی شہید ہو بننے تیرے ابا حسین بھی ہون رب دے سپرد ہو بننے لوگو حسین عام حسین نہیں اے او حسین جڑے حسین نے اپنا کنبہ شہید کروائے اپنا گھرانہ شہید کرائے لیکن نانے مصطفیٰ دی شریعت دے کنڈ نہیں لگن دیتی اور لوگو آزان پیا سنوینا میرے نبی نے اپنے لال دے کنہ دے اندر آزان دیتی ہے یارو آخر دے اندر دعا پیا منگدا ہاتھ بند کے دعا پیا منگدا یادا آمین چاکو میرا مولا جنا کچھ میں پڑھے جنا کچھ میں قرآن سنائے اللہ پاکا جنا کچھ میں تیرے نبی دا فرمان سنائے جنا کچھ میں تیرے نبی دیا دا فرمان سنائے میرا مولا اس سارے دا ثواب جتنے احباب موجود ہیں جنہ دے قریبی بعیدی رشتہ دار دنیا دو ٹور گن اللہ سب دی روح کو ثواب پہنچاوے میرا مولا جنا چڑھ دی جمانے والا کڑیاں جوان پتر دنیا دو ٹور گئے اللہ دے بھی روح کو ثواب پہنچاوے جنا کڑیاں جوان ویر دنیا دو ٹور گئے اللہ دے بھی روح کو ثواب پہنچاوے میرا مولا جندی بجھڑی اماں دنیا دو ٹور گئی ہے اللہ دے بھی روح کو ثواب پہنچاوے او یارو جنا جوان بابا یا چٹی داڑھی والا سفید داڑھی والا باپ دنیا دو ٹور گئے اللہ کریم انہ دی بھی روح کو ثواب پہنچاوے اور لوگو یاد رکھو جن باپ دنیا دو ٹور بنجے جن ماں دنیا دو ٹور بنجے دھی رول بیندیے دھی مک بیندیے دھی کرلان دیے دھی رون دیے میرا مولا تو سب کچھ گھن گنیا لیکن میرے کلو میری ماں نہ گھنیا اور یارو ذکر بیٹی معصوم میں بیٹی دی عمر کا میں آدھ رات کو کمرے دے اندر بے کے رون دیے ماں کو یاد کریں دیے اڈو ماں دے بستر کو نے دیے اڈو آسمان لے پاسے نے دیے آدھے میرا مولا شالا کریا میری ماں زندہ ہویا او یارو رب دا قانون ہے ہر بیٹی نے ہر بھیڑ نے پرائے گھر دے اندر ضرور بننے او یارو جرن او وقت آونے او میاں جرن رخصتی دا وقت آندے دی کھمبے بھی دے دیئے دے سجے بھی دے دیئے اگے بھی دے دیئے دے پچھے بھی دے دیئے او یارو سجے کھمبے اگے پچھے ہر پاسے کتھاؤں ماسی نظر آن دیئے کتھاؤں خالہ نظر آن دیئے کتھاؤں چاچی نظر آن دیئے کتھاؤں مساد نظر آن دیئے دنیا جہان دے ہر رشتہ نظر آن دے کتھاؤں نانی نظر آن دیئے دے کتھاؤں ڈاڈی نظر آن دیئے او یارا دینے گردن جھکائی ہے آنکھ میں چنیر مہائے میرا مولا آج میری ماں زندہ ہویا میں کو اپنے ہتھاں دے نال رخصت کرے او یارو دعا منگو شالا کرے کہیں دی ماں نہ دنیا دو ٹورے شالا کرے کہیں دی دھی کو ڈوکھ نہ ملے شالا کرے کہیں دی بھیڑ کو ڈوکھ نہ ملے اے او حسین جڑے حسین نے
او یارو دھیاں بھی کلیاں چھوڑ دیتیاں دھیاں امتحان دے اندر بھیڑ بھی امتحان دے اندر سارا کچھ دا لٹا دیتے لیکن اپنے نانے مصطفیٰ دی شریعت کو کنڈ نہیں لگا دیتی سارا کچھ لٹا دیتے لیکن اپنے نانے مصطفیٰ دی شریعت کو کنڈ نہیں لگا دیتی تو درود پڑھ میں اگلا جملہ پیش کرا سونے پاک حسین اپنے نانا کریم دے انہیں ہتھاں دے اندر موجود ہیں سونے پاک نبی نے آزان دیتی ہے سونے پاک نبی نے آزان دیتی ہے کہنی آزان دیتی ہے کیسا او منظر حسی خدا دی قسم جب تمہارے اور میرے پاک نبی نے اپنی نبوت والی زبان دے نال آزان دیتی حسی اپنی نبوت والی زبان دے نال آزان دیتی حسی آزان کیڑی آزان فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ کریم میری حاضری کو اپنی بارگاہ دے اندر قبول فرماوے زندگی رہ گئی اللہ کریم نے مہلت دیتی تو میں حضرت اماں آمنہ پاک دا خواب سنے سا اللہ کریم نے مہلت دیتی تو میں دسے سا کہ جنت دے فرشتے سونے پاک نبی دی آمد تو بعد جب آپ اپنی اماں پاک دے شکم مبارک تو بہر آئے جنتی فرشتے نے کیویں استقبال کیتا میں دسے سا کہ حضرت اماں حلیمہ پاک جو دکھاں دے اندر ہن دکھ کیویں سکھاں دے اندر تبدیل ہو گئے دسے سا کہ جب سونے پاک نبی خود پانی بھرن ونجنا خود پانی کیویں گل دے آندا ہا زندگی باقی گفتگو باقی واخر دعوانا الحمدللہ رب العالمین